والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ الطیبین واصحابہ الطاہرین۔ دا نام کوئی ساڈی ایسا ہوندا ہے بھی اس جان کے لیے اٹھانے میں صبح کا ناشتہ کیتے ہیں، ٹائم کی ہو گیا 10 اجے میں نہیں کھاتا۔ تجھے چند ہزار روپیہ دے کے تھی سمجھے بھی شاید سارے غلام بن گئے۔ میں حلف دے رہا ممبر پہ بیٹھ کے میں صبح کا ناشتہ کیتے ہیں، میں اجے تک نہیں کھا سکیا، صرف تھوڑی بندیاں کی وجہ تو اوتھے سارے اپنا مطلب ہوتا ہے، انہوں نے ایک ہوتا بھی انہوں نے کی کنڈیشن ہے، وہ بیمار نے، انہوں نے تکلیف ہے یا کچھ وہ آدھے نے بھاوے پس جان ساڈا کام کرنا۔ میں جمعہ پڑھا کے میں چلی اٹھ گیا، تھوڑا سا اتھ ہو کے پھر ایک اور جگہ گیا، اتھ ہو کے تھوڑے کول آئے صرف اس واسطے کہ حضور دے دین دا کام کریدا ہے۔ اسی بھی اگر پیسے فکس کریے نا مثلا اتنے تو اسی تاں ہونا چاہیے کہ محفل کر کے 40,000 لے کے گھنٹے روپے ساڈا سسٹم نہیں چلتا ہے، لیکن ابھی آنے کچھ نہیں سانو تواڈے کول پیسے دی ڈیمانڈ نہیں، سانو تواڈے کول ایک ڈیمانڈ ہے کہ تسی حضور دے دین نال وابستہ ہو جاؤ، اللہ تعالیٰ تواڈے تے بھی راضی ثابت کرے۔ بھوکے بندے دی کی کیفیت ہوندی ہے، کیویں وہ گل کردا ہے، اللہ تواڈا تجربہ تو کوئی نہیں تے میرا تجربہ ہے۔ میں پھر بھی تواڈے نال صحیح گل کراں گا جس طرح کرنی چاہیے، اللہ تعالیٰ مینوں سمجھان دی تانوں سمجھن دی توفیق عطا فرمائے۔ بھائی سمجھ کے گل کریے، بھائی سمجھ کے سمجھائیے تے برکت بھی ہوندی ہے، نفع بھی ہوندا ہے۔ جدوں لوگاں نوں اپنا غلام سمجھ کے تقریر کریے اس ویلے نفع تے برکت نہیں ہوندی۔ میں تواڈے تے یہ تاثر نہیں چھوڑنا کہ تھانوں یہ لگے کہ یہ بڑا مولوی ہے بڑی تقریر کرتا ہے، نہیں، میں تواڈے تے یہ تاثر چھوڑنا ہے کہ تھانوں لگے یار کوئی اپنا سی جہاں سانوں سمجھ آ گیا۔ کیونکہ تسی تے میں کو نبی دا کلمہ پڑھنے ہاں، تسی بھی ان دی امتی ہو تے میں بھی ان دی امتی ہوں۔ سید بھی امتی ہوندے نے، سید امت تو باہر نہیں ہوندے، سید بھی امتی ہے، غیر سید بھی امتی ہے، موچی نائی کمار چیمہ چٹھا جو بھی ہے سارے امتی نے۔ جنہ کلمہ پڑھیا وہ امتی، جنہ نہیں پڑھیا بھاویں چاچے سن ابو جہل تے ابو لہب بن گئے، جنہ کلمہ پڑھیا ہے لگدے کوئی نہ سیدنا بلال حبشی بن گئے۔ اسلام دے اندر عزت دا رسپیکٹ دا جو معیار ہے وہ تسی قرآن کو کبھی آپ ہی پوچھ لو نا تو قرآن آپ ہی دس چھڑا ہے ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ فرماندا ہے میں اچا انہوں کرنا ہے جس دے دل وچ میرے نبی دا پیار ہوئے، جس دے دل وچ میرے پاک نبی دا پیار آ جاوے وہ اس جہان دے وچ بھی اچا ہو جاندا ہے، اس جہان دے وچ بھی اچا ہو جاندا ہے۔ حضور دی لائف دے اندر ایک دن بہت زیادہ اہمیت رکھدا ہے، میرے جملے تقریر شروع دھیان نال سننا ہے۔ حضور دی زندگی دے اندر ایک دن بہت زیادہ خوشی دا اور عزت والا دن سی۔ وہ دن کیڑا سی جدو حضور نے مکہ فتح کیتا سی۔ کی فتح کیتا سی؟ مکہ جدو فتح ہویا ہے نا اس دن حضور نے بڑی خوشی سی، اور اللہ نے قرآن نے کیا اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا کہ جڑی دونوں سی فتح اج دیتی ہے یہ سارے تو اچھی فتح ہے۔ اللہ نے حضور نو مکہ دیتا، حضور مکے نو فتح کر لیا۔ جدو حضور نو عروج ملیا وہ عزت والا دن ملیا کہ جس پنڈ وچوں انہاں نے میرے نبی نو کڈ چھڑیا سی، جس پنڈ وچ آن دی اجازت نہیں سی دیندے، حضور بار بار آندے آئے، بار بار خالی واپس گلدے آئے، ایسی پنڈ نہیں آن دینا نہیں۔ اس پنڈ نو جدو میرے پاک نبی فتح کیتا ہے نا، میرے پاک نبی دا تسی انداز ویکھنا ہے تہاڈی روح چھڑ جاوے گی۔ ساڈے جو کسے بندے نو عروج ملے، عزت ملے، پیسہ ملے، اس نو کدی بھی اپنے غریب لگدے یاد آئے، کدی بھی اپنے پنڈ دے غریب بندے یاد آئے۔ جدو بھی کوئی بندہ امیر ہوئے ان دا تعلق پنڈ دے چودھری نال بنے، کسے غریب نال نہیں بنے۔ تواڈے شہر تواڈے پنڈ چ کوئی بندہ پڑھ جاوے جدوں گڈی لوے گا اوندا بیلی پنڈ دا چودھری یا چودھری زمیندار بندے ہون گے کہ ہن جی اے ساڈے معیار دا ہے، اے ساڈے لیول دا ہے، اے ہن ساڈی سوسائٹی چ موو کر سکدا ہے، اے سارے سرکل وچ اینے اس واسطے ہن ساڈا یار ہے، وہ امیراں دا یار بن جاندا ہے۔ جدوں اللہ نے محمد مصطفیٰ نو عروج عطا فرمایا ہے، میرے پاک نبی فاتحانہ انداز دے اندر مکے دے وچ داخل ہو رہے نے، سرکار اٹھ تے بیٹھے نے تے نال سرکار دے اٹھ تے ایک بچہ بیٹھا ہے۔
सरकार बैठे ने उत्ते नाले कोट ते की बैठा है बच्चा बैठा है वो बच्चा मेरे नबी दा लगदा कोई नहीं रिश्तेदार कोई नहीं वो जे तुसी समझ आओ ते गल इत्थे आ के मुकदी है वो बच्चा मेरे नबी दे नौकर दा पुत्र है सुभान अल्लाह मेरे नबी दे नौकर दा पुत्र है वो कौन है उनका नाम है हजरत उसामा उनका अब्बा भी मोहम्मद मुस्तफा दा नौकर है उनकी अम्मी भी मोहम्मद मुस्तफा दी नौकर है मैं गल करांगा जिद्दी तुसीं पहले सुनी हुई तो मेरी जुर्माना कर दे सुभान अल्लाह लेकिन गल दीन दी मैं घरों कोई नहीं एक दो घड़ी गल भी सीधी है समझ आएगी तुसीं कहोगे कि यार वाकई सानू बंदे क्यों नहीं समझ आते लफ्जां दे उलझाओ विच उम्मत नू गुमराह करना ये दीन नहीं उम्मत नू समझाना सिखाना ते सुनाना उन्हां लोगां दा कि जिन्हां लोगां ने दीन दा काम कीता है उन्हां दी शान बयान करिए दिलां विच दीन दा प्यार आपे आ जांदा है सुभान अल्लाह हजूर ने उठ दे उत्ते नौकर दा पुत्र क्यों भाया पूरा अरब सामने खलोता है पूरा मक्का सामने सारे मक्के दे चौधर सामने खलोती हुई है मेरे नबी ने अपने उठ दे उत्ते अपने नौकर दा पुत्र भाया अगला जुमला सुन के तेरी रूह ठर जाएगी वो नौकर दा पुत्र है थोड़ा छोटा है नाम है हजरत उसामा वो कदी इंज हुंदे कदी इंज हुंदे बच्चों की आदत होंदी है सरकार फद के उतां कर दे सुभान अल्लाह सारा टेक जाएगा उसामा इधर हो ये मेरे लफ्ज ने उसामा इधर बे इथे वो ये जना कर टेक जाएगा सारी दुनिया हजूर वाल तक रही है हजूर अपने नौकर दे पुत्र नाल गल्लां करदा सुभान अल्लाह अरे पता लगा पीर दा मुर्शिद किवें नांदा है ऐ नांदे नहीं मुर्शिद कभी तेरे पीर तेरे मुरीद जी तेरे पीर ने तेरे नौकर दे पुत्र नु अपनी गड्डी च पाया है वो तेनू अपने नाल बैठ के टुक्कर नहीं खाण दे तू तिरदारा ले मेरे पीर ते मेरे पीर ते जिंदा मैं मुरीद हां उस मोहम्मद मुस्तफा ने अपने नौकरां दा झूठा पी के समझाया पीर ते नहीं जोड़ा गल दी समझ आई तुहानू दीन दस्सिया ही नहीं जांदा तुहानू सिर्फ लुटिया जांदा तुसीं खुश हो के लुटीन वास्ते तैयार होंदे हो तुसी मौलवी भी वो पसंद करते हो जिन्होंने वेख के तुसी आखो भी साडे दोवें काम पूरे होण या ठरक भी पूरा होवे साडा चस्का भी पूरा होवे खुदा दा नाम जे दीन नु दा लाना छड़ दिओ नहीं ते तुहाडीआं कबरां अल्लाह गंदियां कर छड़नी तुसी दीनों ही माफी नहीं दित्ती बंदियां ने दीन दे विच भी आके दो नंबरी करदे ने और धोखा देंदे ने अल्लाह ताला दे रसूल ने दीन सुनिया करो भावें पिंड दा नाई दस्से कोई लाजम नहीं शाह दस्से पिंड दा नाई भी दस्से जेड़ा दीन दस्से ओदी जुतियां चा के सिर ते धर लो अल्लाह ताला घर बरकत अता फरमाए सुभान अल्लाह समझ आई और दूसरा जुमला साडी किसे नाल कोई मुखालफत नहीं जेड़े सन जानदे ने कोई सानू गाली कड्डे बिस्मिल्लाह जो मर्जी करे किसे दा जवाब देण दी किसे नू इजाजत नहीं है इक्को काम करना है तुसी उतना दीन दे नेड़े टुर जाना है अल्लाह तुहाडे ते भी राजी अल्लाह मेरे ते भी राजी सुभान अल्लाह कितना कुछ टाइम है जिंदगी थोड़ी सारी पता नहीं किस दिन मुक जानी केड़ मोड़ ते मुक जानी इंज दा बन के मरिए के नबी पाक के पढ़ा ले जाओ मेरा गुलाम ही ना बल्कि ऐसा मरना चाहिए मेरा नबी फरमावे तो मेरे करीब करो मेरा गुलाम आया सुभान अल्लाह वो किवें बनी दे जरा जुमला नोट करना हजूर ने अपने गुलाम दा पुत्र अपनी उठ दे उत्ते भाया है वो इंज हुंदे कदी इंज कदी सरकार पढ़ के उत्ते कर दे ये भी मंजर सहाबा तक है हजूर मस्जिद में दाखिल हो रहे हैं इधले मोढे ते हुसैन बैठा है इधले मोढे ते हजरत उसामा हजूर दे नौकर दा पुत्र बैठा है नारा तकबीर नारा तकबीर नारा रिसालत या रसूल अल्लाह नारा रिसालत या रसूल अल्लाह नारा तहकीक नारा हैदरी या अली सरकार ये सिस्टम तोड़िया सी कि मैं दौलतमंद तो मैं उच्चा मैं गरीब तो मैंने सरकार फरमा नहीं उच्चा वो जेड़ा अल्लाह दे नबी दे बाड़ा तो समझ आई इस्लाम तुसी समझो इस्लाम किथे जांदा पे हजूर दे अंदाज तक को हजूर मस्जिद चाहे ने इधर हुसैन भाई इधर अपने नौकर दा पुत्र भाया और सन भा के गल समझ आईए कि दीनदार बंदे दा जेड़ा रिश्ता हुंदा है ना बंदियां नाल वो मोहम्मद मुस्तफा दे प्यार दी वजह तो होना चाहिए ठीक है हजूर ने उस बच्चे ने थे क्यों पाया है इस बच्चे दी मैं पूरी मगरू तो स्टोरी सुनानी है कुरान हदीस के मुताबिक अपनी मतलब लफ्ज़ बोले तो समझ आवे ते तुहाडे अंदर एक चीज बिठानी है कि तुहाडे अंदर इस्लाम दी कोई वर्क रोशन हो जाए ये जिस दा बच्चा है ना इस अब्बे दा नाम है हजरत ज़ैद
اور اما دا نام ہے حضرت برکہ. حضرت برکہ یہ بھی نبی دے گھر دی نوکرانی ہے تے انہاں ابا بھی نبی دے گھر دا نوکر ہے. کیویں آئے نے انہاں کی کیتا ہے تے تساں کی کیتا ہے یہ گل دساں گا تقریر تہاڈی پوری ہو جائے گی. برکہ یہ وہ عورت ہے جڑی بر اعظم افریقہ دی ہے. بر اعظم افریقہ دی ہے حبشی عورت. حبشی النسل حبشی الفام. حبشی النسل کا جملے دی سمجھ آئی ہے. اور حبشی الفام یعنی شکل بھی حبشیاں ورگی تے نسل بھی حبشیاں دی. اے برکہ چھوٹی ساری آئی تے اینو کسے پھڑیا پھڑ کے ویچ چھڑیا. وکدی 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 یہ مکے آ گئی کہ میرے پاک نبی دے ابا جان حضرت عبداللہ نے خرید لی. یہ ہن آپ دے گھر دی نوکرانی ہے کہ عمر ہے آپ دی 12 سال. کتنے سال ہے؟ 12 سال. اگر تسی میرا جملہ سمجھو تو دعائیں کہ گل دساں او عورت جس نے محمد مصطفیٰ نو سب تو بڑا ویکھیا. جس نے محمد مصطفیٰ نو سب تو بڑا تکیا ہے. جس نے محمد مصطفیٰ نو سب تو نیڑے تکیا ہے. جس نے محمد مصطفیٰ نو کھڑایا ہے. جس نے محمد مصطفیٰ نکے ہوندے نو اپنے ہاتھاں دے وچ چایا ہے تے وڈیاں ہون تک اپنے نال رکھیا ہے. یہ وہ عورت ہے جن کا نام ہے حضرت برکہ. حضرت برکہ آپ کا نام اگے جا کے بدلنا ہے. وہ پھر تو یاد ہونا میں پہلے نام نہیں لینا. حضرت برکہ آپ حضور دے ابا جان دی کنیز آئی. جب حضور دے ابا جان دی شادی ہوئی اس وقت حضرت آمنہ دی عمر مبارک سی 18 سال اور حضرت برکہ دی عمر سی 12 سال. یہ حضرت برکہ حضرت آمنہ اور حضرت عبداللہ ایک گھر دے 3 فرد نے. حضرت عبداللہ تجارت تے گیا اپنا وصال ہو گیا وہ مدینہ دفن کر دیتا گیا. حضرت آمنہ نے فرمایا کہ میں حضور نو لے کے اتھے جانا ہے. حضرت آمنہ دے جڑے سن نا پیکے وہ اتھے سن. یہ ڈولے سننے ہیں تو میں ڈولے سنانا. جڑی میں تقریر کردا پیا تقریر بڑی اوکھی ہے تے جڑی مولویاں تو ہوندی بھی نہیں. یہ جڑی گل کردا پیا کتاب وچوں لبدی بھی نہیں. عام کتاباں دے وچوں بھی نہیں لبدی. یہ بڑیاں اوکھی کتاباں عربی دیاں کھول کے تاں وچوں گل لبدی جڑی میں تانوں دسدا. سمجھ آئی؟ وہ اتھے لے کے گیا کہ میں اپنے نانکیاں نوں ملنا ہے تے نالے اس نوں ابو دی قبر تے لے جانا. آپ قبر تے لے گئے لے کے واپس آئیاں تے رستے دے چٹیل میدان ہے سکا پہاڑ جس نوں کہندے نے ابوا. ہن وی جڑا سفر ہے نا مدینے تو مکے جائیے تے رستے چ پیٹرول پمپ ہے اون دے پیچھے کر کے پہاڑی ہے اوتے قبر ہے. اوتے کڑمیاں کیمرے لائے نو کسے بندے نوں اس پہاڑ دے نیڑے بھی نہیں جان دے. اے جڑے اج کل دی اوتے گورنمنٹ یہ پہاڑ دے نیڑے بھی جان دیندی لیکن بندے خفیہ طریقے نال راتی جاندے. انہاں سپیشل اوتے پولیس دی چوکی بنائی ہے کہ کوئی بندہ اس پہاڑ دے نیڑے نہ جائے جتھے محمد مصطفیٰ دی امی دی قبر ہے. یہ اس نیڑے بندیاں جان دیندے ایک ناش کر مڑ کون ڈک لے. وہ پچھو دی ہو کے راتی جاندے نے تو پھل پا کے تو مڑ تر جاندے. ہڈی اپنی ڈیوٹی ہے تو دی اپنی دتی جاؤ پیار دی اپنی ڈیوٹی ہے اپنی دیندے پے. ٹکدا رہیا کر او شٹن نکالے نے تو ڈکا نکالے آپ پہ مڑ جندی ودی پتہ آپ پہ لگ جاس. میں نے خود بندیاں دسیا میرے دوستاں دسیا کہ اسی جے راتی جانے ہیں تے اسی سپیشل عربی بندہ ہائر کرنے ہیں. مطلب جے تواڈے پنڈوں کہ تم جانا وے نہیں چور لکدے نے تو مڑ پنڈ دا کوئی بندہ انہاں دا مرکھیت ہوندا جڑا دا بھی آویا جے میں اگا بندے تے لے ساں وی آ بندہ اودے جاندا ہے. وہ مڑ عربی راتی گڈیاں تے آپ خفیہ پنڈاں چ لے جا کے اوتھے بندیاں لے جاندے نے تو اوتھوں مڑ واپس لے کے واپس بھی چھڈ دیندے. وہ کیمرے والے پر میں چلاندے نے وہ مڑ ٹارچ ماردا تو دور کھلو گا نا پہاڑ تے ٹارچ ماردا کوئی گوا تے نہیں ہویا. ایڈا کردے سنیاں تے پیار چ انہاں نوں پتہ ہوندا بھی سنیاں ہونا ہے. وہ مڑ جتنا بھی ڈکدے رہے نہیں مڑ پیار تو کہ بندہ ڈک سکتا ہے جنہوں سمجھ آئی ہے کہ سبحان اللہ. تسی بڑی ایکٹیو ہو. اللہ تعالیٰ تو برکت عطا فرمائے. اللہ میرے جملے سن دیا میں دونی روح ٹھر دی جائے گی. حضرت ام ایمن اور حضرت آمنہ مدینہ تو واپس آنے رستے جدو ابا دا مقام آیا حضور دی امی دا وقت اخیر آ گیا. آپ کو پتہ چل گیا کہ میرا دنیا کو پردہ ہونے لگیا. حضور دی عمر 6 سال. ایک حضور نے حضور دی امی ہے تو دوجی نکرانی ہے حضرت برکہ. حضرت آمنہ نے فرمایا بیٹا محمد میرے قریب ہو. حضور قریب آئے تھی حضور دی امی جان نے حضور نو ایتھے لا لیا اور لا کے فرمانے بیٹا محمد کلو حی میت کلو جدید بعد
وذکر باقن ولد تو تہرا. میرے نبی دی امی فرماتی بیٹا محمد ہر نمیں پرانا ہونا ہے. ہر نوی چیز پرانی ہو جاتی ہے. ہر نوجوان بڑھا ہو جائے گا. بس ذکر باقر لیکن میرا نام ہمیشہ رہے گا. میرا نام ہمیشہ رہے گا. میں سوال کرنا اپنی پاک اماں کو کہ امی جان تو نے کیویں پتا سی کہ تھوڑا نام رہے گا؟ تو آپ نے اگلے جملے چون دا جواب بھی آپ ہی دیتا ہے. آپ فرمانے ولد تو تہرا میں محمد مصطفیٰ ورگا پاک پتر دنیا نو دے کے جا رہی ہوں. میں دنیا نو پاک پتر دے کے جا رہی ہوں. ولد تو تہرا تو طہارت سے طہارت پاکیزگی حاصل کرنا. ولد تو تہرا جڑا میں پیدا کیتا میں پاک بچہ پیدا کیتا. فرمایا تو چھوٹا جا لیکن تیرا نام پوری دنیا تے جائے گا. میرا نام ہی دنیا تے جائے گا. حضور دی امی جان دا وصال ہو گیا. ایتھے جملے جڑے تسی نوٹ کرنے امی دا وصال ہو گیا تے پتھر میں مٹی نہیں کی یہ پتھر تے پتھر دا بھی اتے تے پتھر ایڈا سارا نہیں دا جڑی تھوڑی مسیح تے پتھر پہاڑ تھوڑے پورے پنڈ تو بھی بڑے بڑے ہوندے. کوئی تو شروع ہوندے نے تے وہ حلال پور تک ٹر جاندا ایک پہاڑ سی او دے پہاڑ ایڈے ایڈے نے. ایڈے ایڈے پہاڑ اس پہاڑ دے اوتے سن. پہاڑاں دے اوتے پورے پورے پنڈ نے ایڈے ایڈے پہاڑ ہوندے نے. اور پہاڑ دے اوتے نے تو تے قبر بنانی ہے. زمین ساری پتھر ہے. پتہ نہیں کیویں انہاں قبر بنائی سی حضرت برکا نے. حضور نو کیویں منع کیتا انہیں. حضور ظاہر امی دے قریب تے جاندے انہوں کہ میری امی ہے تو انہاں وہ دور کر دیاں ہوئی ہیں. اے لمحات بھی حضرت برکا سے چاہے کہ انہاں حضور نو کیویں دلاسے نے. کیویں حضور نو امی دی لاش کو دور کیتا انہیں, کیویں منع کیتا انہیں, کیویں لوڑ کیتے انہیں, کیویں چپ کرایا انہیں, کیویں سمجھایا انہیں. انہاں ساریاں گلاں دی ون حضرت برکا نو ہی ہے. اس چیز دا یا نبی گواہ ہے یا حضرت برکا گواہ نے. اور کسے بندے نے اس گل دا پتہ ہی کوئی نہیں ہویا. کدی یہ قسمت والی عورت ہے جس نے محمد مصطفیٰ دے نیڑے اتنے ہون دی اللہ تعالیٰ نے توفیق عطا فرمائی. لیکن کدی یہ نام سنیا سٹیجاں تے نہیں لیا. ہر وہ کام کر کے جس کام نال نوٹ تے چھاں ہوئے تسی دمال نہ پا کے نچو اس کام تے تسی سارے تیار رہندے. جس عورت نے پوری زندگی حضور دی خدمت وچ گزاری ہے اس بی بی دے نام تے کدی کسے بندے مولویاں تقریر نہیں کی. کیا وہ اس لیول کے حقدار نہیں سن کہ انہاں دا ذکر کیتا جائے, دسیا جائے کہ اس ماں دی عظمت نو سلام ہے جس ماں نے محمد مصطفیٰ نو پیدا کیتا ہے تے اس ماں بھی سلام ہے جس نے محمد مصطفیٰ دی پرورش تے تربیت کیتی ہے. حبشی بی بی حبشہ خان حبشہ دی بی بی ہے, حبشی شکل دی عورت ہے حضرت برکا. آپ نے پتہ نہیں کیویں دفن کیتا اس گل دا کوئی کسے نوں ریئل پتہ نہیں ہے. انہاں کیویں پتھر جوڑے, کیویں آپ دی جسم وچ رکھیا, کیویں تو پتھر نال بند کیتا, کیویں وہ حضور نو دور کیتا انہیں. سہرے حضور لکھتے تو انہوں نے میری امی ہے میری امی ہے میری امی ہے. انہاں پھر اٹھو لیا کوئی بندہ نہیں, خالی پہاڑ. اٹھو لیا تے لے کے مدینے مکے آ گئے. جب آپ دادا جان کو پتہ لگا بھی انہاں دی امی دا بھی وصال ہو گیا تبے دا وصال ہو گیا, انہاں کہ ٹھیک ہے پھر محمد میرے گھر رہے. محمد بھی دادے دے گھر آ گئے تے حضرت برکا بھی انہاں دے نال حضور دے دادے دے گھر آ گئی نے. حضور دی ساری خدمت اے کر دیاں رہی ہیں. یہ حضور نو اپنی اکھاں تو دور بھی ہون دے دیاں. اے جملہ میں تقریر دے اینڈ تے بھی بولنا ہے کہ کیوں میں دور نہیں نے ہون دتا. جے تینوں سمجھ آ گئی تیرا دل خوش ہو جائے گا. یہ حضور نو اپنی نظراں تو دور ہون دے دیاں. حضور دادے دے گھر کے دادے دے گھر تربیت ہوئی پرورش ہوئی. اے اوتھے بھی حضور دے نال دادے دے گھروں چاچے دے گھر شفٹ ہوئے. جب دادے دا وصال ہو گیا حضرت ابو طالب دے گھر گئے, اودے بھی حضرت برکا نال گئیاں. انہاں اودے بھی تربیت کی. پھر حضور وڈے ہو گئے. حضور کی ہو گئے وڈے ہو گئے. جس لیے حضور دی عمر ہوئی نا شادی دی 25 سال دی عمر چاپ دی کی ہوئی سی شادی. اس لیے حضرت برکا تقریباً 37 سال دی ہو گئیاں سن. 37 12 سال دی آئی ہے. 37 سال اس ویڑے دے وچ کر چھڑے. تے ویڑا چھڈیا نہیں. پتر ایتھے نہیں بیٹھا ہے. جو پتر ایتھے بیٹھا ہے نا تو دی وجہ بھی پیچھے ہے. نبی ایویں نہیں پایا. نبی گل سمجھائیے جڑا پیار کرے سی ڈبل تے ود کے نال اتنا پیار کرنے. سمجھ آ رہی ہے کہ میرے نبی دے سارے غلام بڑے وفادار ہیں, کچے نہ یہ تیرے جملے دی سمجھ آوے. سارے وفادار ہیں, نہ جاننا دتیاں نے بے وفا نہ ہے.
وہ ادھر ٹر گئی. حضور کی شادی ہو گئی تو حضرت خدیجہ آئیاں دلہن بن کے آئیاں. یہ لمحات ہوں جو تھی نوٹ کر دیں. تے حضرت محمد مصطفیٰ نے انہوں نے حضرت برکہ کا تعارف کروایا. حضور فرماتے ہیں ہذا برکہ ہذا امی بعد امی. آپ فرماتے ہیں اے برکہ ہے تے اے میری امی تو بعد میری امی, یعنی آمنہ تو بعد اے میری امی. اس عورت دی عزت دا یا مقام دا کوئی اندازہ کرے ہو. میرا نبی آکھے میری امی. یہ جملے فیل کرنے والے نے کہ جس نے میرا نبی آکھے میری امی, اس امی دے نام تے سنی محفل کیوں نہیں کریں؟ کبھی تیری محفل ہوئے کہ صرف یہ بیان کرنا ہے قاری صاحب ہوئے کہ محمد مصطفیٰ دے نوکر تے نکرانیاں کون ہیں, لیکن دوان کوئی نہیں ٹرکو نہیں آنے بھی ڈھولے سے ہی چاڑے ہیں. جس نے فرشتے تیرے چاڑے نا تو آگے دیر نہیں کردہ تو حضور دے متعلقہ ہر چیز دے بارے نیٹا لوگ دوان پتہ لگے کہ حضور دے نال کون رنگ دے سن, حضور بند کتنا کون سن, حضرت خدیجہ دی سہیلی کون سی, حضرت فاطمہ دی سہیلی کون سی, حضرت زہرا دے گھر رنگ کون سی, حضرت زہرا دے بچیاں دی دائی کون بندی سی. دوان کدی دل کیتا کہ چیز بارے انٹریسٹ لگی تے تسی کیوں نہیں لیا, دوان محبت کیوں نہیں آئی؟ جس سے بنا محبت ہوئے نا بندہ ان دے تک پوترے پیار آتا ہے. اب کسی دنیا دار بندے محبت بندہ پوچھ دے وہ دے کپڑے کیوے دے دے, آج جتی کیوے دی پائی آس, صحیح دسوئے میں ہے کہ نہیں, آج جتی کیوے دی آس. اچھا اچھا تے ہسدا پیا سی کہ پریشان سی, اور جدوں گل سنی دی اس لئے روح چھڑدی ہے کہ میں یار دیاں گلاں سندا پیا کہ اندر حضور واسطے ایک کیفیت جس دن آ گئی نا اس لئے دنیا تیرے قدماں دے وچ آ کے اپے بیٹھی رہے. سبحان اللہ. اے نسخہ ہے کہ محبت دی کمی. وہ خطیب تے نعت کھا کے آ چھڑدے نے تو نعرے ماردا پیا تو بڑا بڑا عاشق ہے. میں کہا آندا رہو تے تو یہ سے گل تے خوش ہوندا رہو کہ تو عاشق ہے. عاشق کے نعرے دا نام نہیں, عاشقی کسی اور چیز دا نام. حضرت برکہ جدوں حضرت ابو طالب دے گھر گئیاں نا حضور دی پرورش کردے تے اس لیے حضور فرماندے نے اس لیے میریاں دو امیاں آئیں, ایک برکہ سی دوسری حضرت فاطمہ بنت اسد مولا علی دی امی جان آئی. یہ دونوں عورتاں حضور نال بڑی ڈاڈی محبت کردی. حضور حضرت فاطمہ دی قبر دے وچ لیٹے سن. حضرت فاطمہ بنت اسد دی قبر حضور نے فرمایا سی اللہ سنے میری ماں ہے. حضور پوری زندگی چ انہاں دی قبر دے وچ لیٹے ہیں. مولا علی دی امی جان ہے حضور نال بڑی ڈاڈی محبت کردی آئی. جس ٹائم تک حضور دسترخوان تے نہیں سی ہوندی او کسی ہوری نوں کھانا ہی نہیں دیندی. سبحان اللہ. حضور نال انجے دے بندے پیار کیتے نے مڑا عزت نہ تے ایویں تے نہیں نہ چل رہے کسے گل پیچھے چل رہے. حضرت فاطمہ بنت اسد مولا علی دی امی جان یہ عورت ہے کہ جس نے محمد مصطفیٰ نال انج پیار کیتا ہے کہ میرے پاک نبی نے جواب یہ دیتا ہے کہ سرکار دی قبر دے وچ لیٹ گئے. میرے نبی نے جملے کتاباں وچ محفوظ نہیں تے میں پوری کتاب لکھی میرے کول موجود ہے. ایتھے نہیں بس کتاب پوری میں تے لکھی ہے. انہاں تے بابی اعتراض کر دے کہ یہ حدیث غلط ہے, اس پورا پروف دیتا ہے کہ حدیث درست ہے کہ میرے نبی قبر وچ لیٹے. اور میرے نبی فرمایا مولا میرا واسطہ تے میرے تو گزرے پہلے نبیاں دا واسطہ میری ماں دے اوتے رحم فرما. سبحان اللہ. میرے پاک نبی نے اپنی ذات دا وسیلہ پیش کیتا ہے تے پہلے انبیاء دا وسیلہ پیش کر کے حضرت علی دی امی واسطے دعا فرمائی. سبحان اللہ. یہ حضور دی دو امیاں سن اس گھر وچ. پھر حضرت حضور دی شادی ہو گئی تے حضور دے گھر حضرت خدیجہ آ گئی. حضور نے تعارف کروایا کہ اے میری امی تو بعد میری امی حضرت برکہ. آپ اوتھے ہو گئے. جب حضرت خدیجہ آ گئی ہیں نا انہاں حضور نے آکھیا بھی برکہ دی شادی نہ کریے. یہ جو اتنا چیر دی تہاڈی خدمت کر رہی ہے تے تہاڈے گھر ہی اتنی عمر ہو گئی ہے ان دی شادی نہ کریے. انہاں نے کہا ٹھیک ہے کریے. انہاں نے کہا برکہ نے کہا میں نہیں کروانی, میری اتنی عمر ہو گئی اور ضرورت نہیں. حضرت خدیجہ فرمایا نہیں میں تیری شادی کرنی ہے. حضرت خدیجہ دا بزنس پارٹنر سی, مطلب آپ جس جگہ تے بزنس کر دیا سن نا آپ دا مال لے جانا بندے اوتھے ایک بندہ سی جڑا آپ دا بزنس اگاں اج میں ہوندے نے شیئر اس طرح شیئرنگ کردا سی. آپ ان دے بارے جانتے ہیں تو بندہ بڑا معزز ہے. آپ نے اس نو پیغام بھجوایا کہ تو ساڈی خادمہ والی شادی کر لے. انہاں شادی کر لی. حضرت برکہ دلہن بن کے اوتھے ٹر گئی. سمجھ آئی؟ تو ڈولے بھی سنانا وہ بھی آؤں پہ تھوڑا سا اسٹیپ میں تھوڑا سا پہلے سنا لوں. آنکھو جی سبحان اللہ. حضرت برکہ اوتھے چلی گئی. جب اوتھے گیا تو آپ دے گھر ہویا پتر آپ نے نام رکھیا ایمن.
کیا نام رکھیا؟ ایمن. اس دن بن گیا آپ حضرت ام ایمن. ہوں سمجھ آئی حضرت ام ایمن کون ہے؟ حضرت ام ایمن بن گیا. اگلا جملہ دل سے لکھ رہا ہے انہاں نا مڑ اپنے جویں ہوندے نے بیبییاں دے پیکے انہاں مڑ اپنے پیکے دوجے نہیں بنائے انہاں مڑ پیکے حضور ہوری اپنے بنائے ہوئے. سبحان اللہ. یہ جملہ بڑی محبت ہے. یہ بڑا حضور کو ہوندیاں کوئی بس لاویا حضور نو آ کے دس دیاں اودے اپنے لگدیاں نہیں جاندیاں. عورت مزاد بھی لواندی بھی میں اپنے پیچھے وطن تے جانا ہے میں جتھوں دی آئی لیکن انہاں کوئی مسئلہ بنیا تو حضور کو ہوندیاں انہاں دے گھر بیٹا ہویا ادو حضور نے اعلان نبوت فرمایا تھی حضرت ام ایمن نے آکے اویں حضور دا کلمہ پڑھ لیا. یہ بھی پہلے اسلام کو والے جو بھی عورت ہے انہوں نے حضور دا اویں آکے کلمہ پڑھ لیا. آپ دا بیٹا بھی آپ نے بیٹے بھی کلمہ پڑھیا. آپ دے شوہر دا وصال ہو گیا. جب وصال ہو گیا نا تے آپ اپنا پتر لے کے حضور دے گھر مڑ آ گئے. اوتے گئیاں مڑ کے دیا نے حضور دے حضور پھر اپنے گھر رکھ لیا. آپ کی عمر ہو گئی ہے تقریباً 53 سال. 53 54 55 56 57 اس راؤنڈ اباؤٹ آپ کی عمر ہے. حضور مسیح تے اعلان پہ کر دے کون ہے جڑا جنتی بی بی نال شادی کرنا چاہیے. اسی اسلام دا اثر نہیں دیکھیا. اسی بچیاں گھر بٹھا دینے کہ ہن دی عمر لگ گئی ہے. میرے نبی نے فرمایا ایک کام کرنا میرے غلاماں دا شیوا نہیں ہے. حضور نے فرمایا کون ہے جو جنتی عورت سے شادی کرنا چاہتا ہے. اس ٹائم آپ کی عمر سے تقریباً 57 یا 56 یا 53 سال اس راؤنڈ اباؤٹ آئی مطلب 50 تو 60 دے وچلے سال آئی. اس بیٹے کی عمر دی بی بی دی کی عمر ہو جاتی تے جڑا کھلوتا ہے نا ان دا نام ہے حضرت زید. زید بن حارثہ جنہوں نے حضور دا بیٹا کیا جانا سی کہ حضور دا بیٹا زید بن محمد. انہوں نے کہا جی میں کرانگا. آپ تو اس ٹائم عمر 34 سال وڈیاں آئیں. کتنی وڈیاں آئیں 30 سال آپ کو بڑیاں سن. آپ نے انہوں نے شادی کر لی. بندیاں سوچا بھی انہوں نے اولاد ہی کوئی ہونی لیکن اللہ نے انہوں دونوں دے گھر حضرت اسامہ پیدا فرمایا جن میرے نبی نے اتبایا ہے. اور کتابہ جی لکھیا حضور ان دے نا انہوں منہ بھی صاف کر دے ہے. حضور انہوں نک بھی صاف کر چھڑ دے ہے. حضور ان دے لوڈ اٹھے دے حضور انہوں اپنے موٹیاں تے با لیں دے ہے. حضور انہوں کھڑے دے حضور انہوں ساری وہ رن دے حضور تے گارا ہے. پڑھیا حضور تے گارے رہا حضور تے گارے کتنی قسمت آڑا ہے. وجہ ان دی امی حضرت ام ایمن نے. سمجھ آ گئی ہے. آپ جدو حضور جنگ تے جانا تے آپ حضور دے نال دے دیا کبھی نکلیاں جان دیتا. کیسی ہے با کمال عورت. ہمیشہ نال جانا کہ مڑو اتھے جا کے اجرے جنہیں سے باندھ گیا جو بھی کام ہوئے آپ حضور تے آنکھ رکھ دیا. کدے جانتے پہ کی کرتے پہ نہیں کوئی مسئلہ تا نہیں جو بھی ہونا ہے آپ دی آنکھ حضور تے ہونی. آپ دی آنکھ کس تے ہونی ہے حضور تے. آپ نے ہر لمحہ حضور کو تک دے رہنا. جدو جنگ تو واپس آنا تو پھر بھی حضور دے گھر ہونا. جدو بھی جانا آپ نے پوری زندگی حضور دے قدمہ دے وچ گزار چھوڑ. پوری زندگی حضور دے قدمہ دے وچ. اگلا جملہ ہے جہاں سن کے تینوں سکون ہونا ہے تو میں نوں سکون بڑا ہوتا ہے. آپ دی قبر ہے مدینہ شریف. یہ تو اللہ تعالیٰ لے جاوے جتھے اے دروازہ ہے نا تے اے مطلب اے دیوار ہے اے حضور دے روزے دی دیوار ہے. اینی کر کے روزہ ہے تے جتھے اے حصہ ہے اتھے جنت البقیع وچ فاصلہ زیادہ لیکن اینگل اس طرح ہے. این حضور دی قبر مبارک ہے روزہ مبارک ہے اتھے جتھے کمرہ ہے جتھے سوڑے اتھے روزہ ہے تے جتھے اے دیوار ہے اتھے نہیں کر کے پرا کر کے جنت البقیع ہے. آپ دی قبر مبارک جڑی ہے نا وہ اینڈ والے پاسے والے مطلب آپ دا چہرہ بالکل نہیں کر کے جویں مطلب نہیں کر کے بولتا نا کدھر چہرہ نہیں خریدا ہے. آپ دا چہرہ بالکل محمد مصطفیٰ دے روزے ال کرنا ہے. وہ حضرت نے لکھیا کتاباں لکھ دے کہ آپ پہلے بھی تکدیاں رہیاں نے تے ہن قبر دے وچ بھی جا کے محمد مصطفیٰ نوں ہی تکدیاں پئیاں. جس عورت نے حضور نال اتنی وفا کیتی ہے ساڈا حق بندا ہے اسی اس عورت دی عزتاں نوں سلام پیش کریں کہ اما ایمن اما برکہ اسی تینوں سلام پیش کرنے. حضور آکھیا جنتی عورت نال کون شادی کرے گا؟ جڑا کھلوتا ہے نام ہے حضرت زید. حضرت زید عمر 30 سال تقریباً اس راؤنڈ اباؤٹ 30 سال ہے. اے کون نے حضور نو انہاں دے بچے پیارے کیوں لگدے ہیں؟ حضور کیوں موٹیاں تے با لیندے ہیں؟ حضور کیوں اپنے اٹھ تے با لیندے ہیں؟ حضور کیوں دا منہ تے نک صاف کردے ہیں؟
رشتے سن لو تھوڑی سمجھ آ جائے گی. جدو حضرت زید بھی غلام ہے یہ بھی وکدے وکدے آئے تو یہ حضرت ختیجہ خرید لیا. یہ ختیجہ دے غلام ہے تو وہ حضور دے ابے دے غلام ہے. ملکہ حضور دے ابو دے غلام آئیاں تے حضرت زید حضرت ختیجہ دے غلام ہے. انہاں حضور نو تحفہ دے چھڑیا. وہ حضور دے غلام بن کے جوان ہو